عبادت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی بن گئے امامت اے ہو جئی ہووے لکھن دشمن وی تعریفا لیاقت اے ہو جئی ہووے او سٹن کوڑا جوراواں وچ او نادیاں گٹھڑیاں چاوے سٹن کوڑا جوراواں وچ او نادیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے محبت اے ہو جئی ہووے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون۔ بلا تاخیر حضرت مولانا قاری محمد عدنان شجر صاحب خطاب فرما دینے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما یا الہی تیرے کرم سے سلامت ہے زندگی گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے یا الہی دکھا ہم کو وہ مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسا ہے یا الہی دکھا ہم کو وہ مدینہ کیسا ہے سنا ہے کہ وہاں جا کے مر جانا بھی جینا ہے۔ ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید کل کائنات دا خالق مالک رازق کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلانے والا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے اور انگین تعداد درود و سلام
امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس و ضحا، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اللہ و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں، میرے بھائیوں، جماعت اہل حدیث فیصل آباد دے امیر صاحب مولانا عبدالرزاق عابد صاحب دیاں محنتاں وہ کسی تعارف دیاں محتاج نہیں، اور اسی طرح ماشاءاللہ دور دراز دے سفر دے اتے ماشاءاللہ جاندے نے، پہنچ دے نے، خطابات دی، علماء دی بڑی حوصلہ افزائی بھی فرماندے نے، اور دین دے کم الحمدللہ اللہ دی رحمت نال بخوبی سر انجام دے رہے ہیں۔ اور اسی طرح بھائی مزمل نوید صاحب، اور اسی طرح بھائی اسامہ مدنی صاحب اور دیگر عزیز و اقارب رفقا، شروع اندر دعا کر لئیے، دعا فرماؤ اللہ ساریاں دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس مسجد دے قاری صاحب، مسجد انتظامیہ، احباب، نمازی حضرات، اللہ پاک ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، اگر ساڑھے معاشرے دے اندر نظر دوڑائی جائے تو ایک چیز بڑی عیاں اور واضح نظر آتی ہے کہ کوئی بندہ بھی خوشحال نہیں الا ماشاءاللہ، باوجود رزق دی فراوانی دے، باوجود مال و زر دی فراوانی دے، باوجود مال و دولت دی فراوانی دے۔ وہ دی وجہ کی ہے؟ وجہ یہ کہ اساں انہاں چیزاں اندر سکون تلاش کیتا ہے جنہاں چیزاں اندر اللہ نے سکون رکھیا ہی نہیں۔ تو فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ فرمایا وہ لوگ جڑے ایمان لے کے آئے پھر انہاں اپنے ایمان اندر کسی قسم دی ملاوٹ نہیں کیتی، ایمان نو خالص رکھے ہے، ایمان اندر شرک دی آمیزش نہیں کیتی۔ فرمایا اے کوئی لوگ امن والے نے، انہاں دی زندگی اندر بھی امن ہے، انہاں دی قبر اندر بھی امن ہے، انہاں دی آخرت اندر بھی امن ہے، اور اے کوئی لوگ دنیا آخرت ہدایت پان والے۔ ہن ایمان شرط امن واسطے، ایمان شرط سکون واسطے۔ ہن ایمان کی ہے؟ وہ حدیث جبریل جو بخاری اندر موجود ہے کہ جبریل آئے نبی پاک علیہ السلام دے سامنے ادباً احتراماً دو زانوں ہو کے بیٹھ گئے، اور نبی پاک علیہ السلام نے دیگر سوال کیتے، اوتھے کہ بھی سوال کیتا، سونےو مینوں دسو مل ایمان یا رسول اللہ، وفی روایت اخبرنی عن الایمان، مینوں دسو ایمان کی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ایمان اے وے ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وبالقدر خیرہ وشرہ۔ سرکار فرماندے نے ایمان اے وے کہ تو اللہ تو مننے، اللہ دے رسولاں نو مننے، اللہ دیاں نازل کردہ کتاباں نو مننے، روزے جزا نو مننے، تقدیر دی اچھائی اور برائی نو مننے۔ جدوں بندہ اپنے سوال جواب کر کے ٹر پیا، نبی پاک علیہ السلام نے صحابہ نو فرمایا جان دیو کون سی؟ اللہ و رسولہ عالم، سونیا اللہ دا رسول بہتر جاندہ ہے۔ نبی پاک نے فرمایا آتاکم جبریل یعلمکم دینکم، جبریل آیا سی تاکہ تانوں تہاڈا دین سکھا کے جائے۔ تو میرے بھائیو عزیز دوستو، کلمہ پڑھ لین دا نام ایمان نہیں، مطلب اسی سمجھے کہ اسی کلمہ پڑھ لیا تے اسی مومن بن گیا، نہیں، کلمہ پڑھیا تے مسلمان بنے ہیں۔ ایماندار بنن واسطے محنت درکار ہے، جویں او قالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولکن قولوا اسلمنا ولما يدخل الایمان فی قلوبکم۔ جس طرح کچھ عرابیاں نے آکے اسی ایمان والے بن گئے، رب کہتے ہیں کہ یہ نہ کہیے کہ ایمان والے بن گئے، بلکہ اے کہو تساں اجے صرف کلمہ پڑھیا، کہو ولکن قولوا اسلمنا، اسی مسلمان بن گئے۔ تو مسلمان بننا، کلمہ پڑھیا مسلمان بن گیا، دائرہ اسلام اندر داخل ہو گیا، اور ایماندار بنن واسطے محنت درکار ہے۔ لو اج دی اس مختصر جی مجلس دے اندر میں او کوئی چند عمل دس جاواں جڑے تو میں کر لئیے
تے اللہ سانو مومنین دی صف اندر شامل کر دے، کیونکہ جنت واسطے ایمان شرط ہے۔ لو آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سبنا نو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے، آمین کہو، پھر کہو۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوت چوں اعلان کر دیو۔ جی جی رب جلیل کی اعلانے آوازم دیے فرمایا، رب اعلان کر دینے پہ انما المؤمنون الذین آمنوا، اللہ پاک فرمان دینے ایمان والے او بندے نے۔ فرمایا جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے زادتہم ایمانا، انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندہ ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، ایمان والے بندے اپنے رب تے توکل کر دینے۔ او ایمان والیاں دا توکل کڑیاں تے نہیں، چھلیاں تے نہیں، تاگیاں تے نہیں، بلکہ اچھی بولو کی دیتے وے عرشاں والے رب دے اتے وے۔ فرمایا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، اللہ فرمان دے نے ایمان والے وہ لوگ نے جڑے نمازاں پڑھ دے نے تے جو کچھ اللہ نے انہاں نو عطا کیتا ہے او دے چوں خرچ بھی اللہ دی راہ تے کر دے نے۔ اور رزق صرف روٹی دا نام نہیں، رزق ہر او چیز ہے، صحت بھی رزق ہے، اچھی اولاد بھی رزق ہے، اور تندرستی بھی رزق ہے۔ اللہ پاک نے صحت دیتی ہے تے لگانی بھی اللہ دی راہ تے چاہی دیئے، اللہ پاک نے اولاد دیتی ہے تے لگانی بھی اللہ دی راہ تے چاہی دیئے، اللہ پاک نے مال دیتا ہے تے لگانا بھی اللہ دی راہ تے چاہی دے۔ فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرمان دے نے جو کچھ اساں انہاں نو عطا کیتا ہے او دے وچوں اللہ دی راہ دے اتے خرچ کر دینے۔ اور جدوں بندے دے دل اندر اے خوبیاں پیدا ہو جان، جدوں بندہ قرآن پڑھن والا بن جائے، نماز پڑھن والا بن جائے، جدوں بندہ اللہ دی ذات تے توکل اور بھروسہ کرن والا بن جائے، اللہ فرمان دے نے اے کوئی بندے سچے پکے مومن نے تے انہاں واسطے رب العالمین نے مغفرت تیار کیتی ہے، انہاں واسطے اللہ نے درجات تیار کیتے نے۔ فیصلہ بادیا تیری کوئی رات یا کوئی بھی دن ایسا نہیں گزرنا چاہیے جس دن تو قرآن نہ پڑھے، جس دن تو کچھ نہ کچھ اللہ دی راہ تے خرچ نہ کرے، جس دن تیرا کوئی دن نماز تو بغیر گزر جائے۔ اور میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، کتے مالک سونے دا قرآن انج اعلان پیا کردا ہے، آوازم دیے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ فرمایا اللہ دے بندے، رحمان دے بندے اور زمین تے اس طرح چل دے نے کہ زمین نو بھی تکلیف نہیں دین دے، او کسے انسان نو تکلیف دینا تے درکنار ہے، او تے اللہ دی زمین تے بھی بڑے آشتگی اور بڑی آئندہ اور بڑے عمدہ طریقے نال چل دے نے۔ فرمایا جدوں انہاں دا پالا کسے جاہلاں دے نال پہ جاندا ہے، او نوں لڑائی جھگڑا نہیں کردے، او گال مندہ نہیں کردے، او سلام آندے نے تے سونے طریقے دے نال گزر جاندے نے، جاہلاں نال بحث نہیں کردے۔ تے فرمایا انہاں دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نے، رب دے سامنے قیام کر دیاں گزر دیاں نے۔ ایمان والیاں دیاں راتاں اللہ دے سامنے گریاداری کر دیاں گزر جاندیاں نے۔ اوے فیصلہ بادیا نبی پاک علیہ السلام دیا چند باتاں تے صحابہ دیاں چند باتاں تے سلف صالحین دیاں چند باتاں تیرے سامنے رکھ کے تے گل میں مکا دینی ہے۔ حضرت امام ابراہیم ادہم رحمت اللہ تعالیٰ نے فرمان دے
نے ایک دن میں اپنے گھر دے اندر سوتا تے انج لگا جویں میرے مکان دی چھت دے اوتے کوئی بندہ چلدا پیا ہے آندے میری اکھ کھل گئی میں کہیا کوئی چور لگدا ہے کوئی ڈاکو لگدا ہے جڑا میرے گھر دے اندر چوری کرن واسطے آ گیا ہے او بندہ چھت تو بول کے آندا امام صاحب میں کوئی چور نہیں میں کوئی ٹھگ نہیں بلکہ میرے تے اونٹ گواچ گئے نے میں اپنے اونٹاں نوں لبھن واسطے آیا ہویا وا امام ابراہیم ادم آندے نے او کملیا والا مکاناں دیاں چھتاں تو بھی کدے کسے نے اونٹ لبے نے آکھ لگا حضرت جی جے مکاناں دیاں چھتاں تو اونٹ نہیں لبدے پھر منجی تے سو کے رب بھی نہیں لبدا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا اللہ دے پیارے بندیاں دیاں علامتاں نے کہ وہ رب دے سامنے نمازاں پڑھ دے نے اوے انہیں قیام کی کرنا ہے جنہیں عشاء دی با جماعت نہیں پڑھی اوے انہیں قیام کی کرنا ہے جنہیں فجر دی نیند بھی قربان نہیں کیتی تے فجر دی نماز بھی با جماعت نہیں پڑھی میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو گل مینوں یاد آ گئی صحیح البخاری اندر لکھیا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک دی نا یاد تے مبارکہ سے کہ نبی پاک فجر پڑھا کے نا تے آپ فرماندے کسی نو رات کو خواب آیا ہوئے تے مینوں پوچھ لے میں اودی تعبیر کر دے اسے ابا اپنے اپنے خواب دسنے نبی پاک نے تعبیر کر دینی حضرت عبداللہ آندے میرے دل چ بھی نہ خواہش سی کہ یار مینوں بھی کتے کو خواب آوے چلو میں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دساں سونیا میرا یہ خواب ہے ساری مجلس اللہ دے نبی میرا نام لے کے دی تعبیر کر دین حضرت عبداللہ بن عباس آندے میں یہ تڑپ رکھ کے سو گیا مینوں خواب آیا خواب اندر میں کی ویکھنا وا کہ فرشتیاں مینوں اٹھا کر کے فرشتے مینوں جہنم دی طرف لے کے جا رہے نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسے کشمکش دے اندر میں کی ویکھ رہا وا کہ فرشتیاں مینوں اٹھایا تے جہنم ول لے کے جا رہے نے تے اگوں دو اور فرشتے ملے وہ آکھن لگے یار اس بندے نو کتھے لے کے جا رہے ہو وہ آکھن لگے نو ادھر لے کے جا رہے ہیں اگوں ملن والے فرشتے آندے نے نہیں اے بندہ بہت اچھا ہے اے بندہ اصحاب النار دے اندروں نہیں بلکہ اے بندہ تے اصحاب الجنہ دے اندروں وے حضرت عبداللہ بن عباس آندے نے سے کشمکش اندر میری اکھ کھل گئی دل چڑھیا میں اپنا اے خواب نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بیان کرن تو پہلو ماں جی سیدہ ام سلمہ نو بیان کیتا تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اے عبداللہ دا خواب بیان کیتا میرے پیغمبر فرماندے ام سلمہ اے خواب کنوں آیا ہے سونیا تواڈے جانی سار عبداللہ نو آیا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے عبداللہ نو بلا کے لے آؤ حضرت عبداللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھے نے نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ تو یار بندہ تے چنگا ہے پر انج لگدا جویں تیریاں راتاں سو کہیں لنگ جاندیاں نے عبداللہ تو بندہ تے بڑا اچھا ہے پر انج لگدا جویں تو راتاں سو کہیں گزار دینا ہے حضرت عبداللہ دے او دن جائے پھر جب تک میں زندہ رہا میں کوئی رات بھی رب دے سامنے قیام کرن تو بغیر نہیں گزاری رب دے سامنے گریہ داری کرن تو بغیر نہیں گزاری اور جاگ ویرا جاگ ویلا سرگیندا اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا اور جیڑا بندہ اس دے در اتے آوندا اے میرا مولا او دیتے کرم کماؤندا اے قدر کردا اے اللہ اس دی ردی دا اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا او جیڑا بندہ رب اگے آن کھلوندا اے سجدے پہ کے رب دے سامنے روندا اے قدر کردا اے اللہ اس دی ردی دا اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، او ایمان والیاں دیاں راتاں موبائلاں تے نہیں گزر دیاں، ایمان والیاں دیاں راتاں، مومن بندیاں دیاں راتاں دنیا دی مکاری بے حیائی فحاشی چ نہیں گزر دیاں، او ایمان والیاں دیاں راتاں گزر دیاں نے، رب دے سامنے گریا ساری کر دیاں گزر دیاں نے، قرآن پڑھ دیاں گزر دیاں نے، قرآن پڑھان دیاں گزر دیاں نے، نماز عشاء با جماعت پڑھ کے سوندیاں گزر دیاں نے، نماز فجر با جماعت اٹھ کے پڑھ دیاں گزر دیاں نے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، آؤ لوگوں میں تانو نبی دے صحابہ وال بلانا چاہنا، آؤ میں تانو نبی پاک علیہ السلام دی سیرت وال بلانا چاہنا، ذرا درود پڑھیا جے نبی پاک تے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، پیار دیاں گلاں محبت دیاں گلاں، اوے فیصلہ بادیا تو تے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دیاں راتاں رب دے سامنے کھلوتے ہیں گزر جایا کر دیاں سن، اوے تو تے اس نبی دا منن والا ہے جڑا نبی راتاں نو کھلو کھلو کے رب دے سامنے گریا زاری کردا ہے تے اس امت دی خاطر کردا ہے۔ اوے ویکھ لے اپنے نبی دی وفا، ویکھ لے اپنی جفا، ویکھ لے نبی دا پیار، ویکھ لے تے اپنا طریقہ کار تے انداز ویکھ لے۔ نبی پاک علیہ السلام ساری ساری رات رب دے سامنے کھلوتے ہیں گزار دیندے تے میرے پیغمبر پڑھیا کر دے سن، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ نبی پاک ساری رات ایک کوئی عید پڑھنیاں گزار دیتی، اللہ جے تو انہاں نو عذاب دمیں، اللہ بندے تیرے ہی نے، اللہ جے تو میری امت نو بخش دمیں، تینوں پچھن والا کوئی نہیں۔ تے نبی پاک علیہ السلام دے ریشم تو زیادہ پیر مبارک نرم میرے نبی دے پھٹ جایا کر دے، حتی تورت قدماہو وفی روایت حتی انشقت قدماہو، میرے نبی دے قدم مبارک پھٹ جایا کر دے، نبی پاک علیہ السلام دے قدم مبارک سوج جایا کر دے۔ ماں جی سیدہ عائشہ فرماندیاں میں آکھیا سونیو ایڈا لمبا قیام کیوں کر دے ہو، حالانکہ تواڈے ذمے تے رب العالمین نے کوئی گناہ بھی نہیں آن دیتا۔ انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ فرمایا سونیا اللہ نے تواڈے ذمے کوئی گناہ بھی نہیں آن دیتا، او دے باوجود اتنا لمبا قیام، انہیں لمبے قیام کیوں کرتے ہو؟ میرے پیغمبر فرماندے نے عائشہ پیاریے افلا اکون عبدا شکورا، اللہ جاندہ میرا دل کردہ ہے اگر میرا وس چلے میں اے جملہ تیرے دل تے منقش کر دیا، افلا اکون عبدا شکورا، عائشہ کیا میں اپنے رب دا شکر گزار تے قدردان بندہ نہ بنا، میں تے انج محبت نہ کیا کرنا۔ میرے نبی آکھیا کر دے سن، میرے نبی محبت نہ آکھیا کر دے ہون گے عائشہ پیاریے جس رب نے منو یتیم پیدا کر کے سارے جہان دا امام بنا دیتا ہے، کیا میں اس رب دا شکر گزار نہ بنا جس رب نے منو یتیم پیدا کر کے رات دے کچھ حصے اندر ستے آسمان وکھا دیتے نے، کیا میں اس رب دا قدردان نہ بنا جس رب نے منو یتیم پیدا کر کے تے جنت جہنم وکھا دیتی ہے، کیا میں اس رب دا قدردان نہ بنا جس رب نے منو یتیم پیدا کر کے تے سارے دنیا سارے نبیاں دا امام بنا چھڑیا ہے، کیا میں اس رب دا قدردان نہ بنا؟ عائشہ پیاریے کیا میں اس رب دا قدردان نہ بنا جن نے منو صدیق جیا یار دے چھڑیا ہے، جن نے منو عمر جیا وزیر دے چھڑیا ہے، جن نے منو عثمان جیا سخی دے چھڑیا ہے، جن نے منو علی جیا بہادر دے چھڑیا ہے، جن نے منو تیرے جیسی بیوی عطا کر چھڑیے۔ افلا اکون
عبدا شکورا، کیا میں اس رب دا شکر گزار بندہ نہ بڑا؟ اوے کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون، خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی بن گئے امامت اے ہو جئی ہووے، لکھن دشمن وی تعریفا لیاقت اے ہو جئی ہووے، او سٹن کوڑا جوراواں وچ او نادیاں گٹھڑیاں چاوے، سٹن کوڑا جوراواں وچ او نادیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، محبت اے ہو جئی ہووے، کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون، خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور نبی پاک علیہ السلام دیاں راتاں تے انج گزریا کر دیاں سن کہ آسمان تو جبریل نو رب قرآن دے کے نبی پاک دے سینے پاک تے اتار رہا ہے تے کہہ رہا یا ایھا المزمل، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، سونیا ساری ساری رات جاگنا میں کتے ساؤں بھی لیا کر، یہ بھی محبت دیاں گلاں نے۔ اور گل میں اے کر رہا ہاں کہ سانو بھی ایویں دے ایمان والے بنن دی ضرورت ہے۔ لو اے دو چار حدیثاں میں بیان کر لگا کہ اللہ سانو بھی اونجدہ بنن دی توفیق دے چھڑے۔ حضرت جناب سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کلما خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لا ایمان لمن لا امانت لہ ولا دین لمن لا عہد لہ۔ حضرت جناب سیدنا انس فرمان دے نے نبی پاک علیہ السلام جدوں میں خطبہ ارشاد فرمایا کر دے تے میرے پیغمبر آکھیا کر دے اوے لوگوں اس بندے دا کوئی ایمان نہیں جڑا بندہ امانت دار نہیں، اس بندے دا کوئی دین نہیں جنہوں لوگ وعدیاں دا پاسبان نہیں سمجھ دے۔ اوے فیصلہ بادیا ایتھے تے مسالہ بڑیاں ہویاں نے، ایتھے تے آندہ وہ قرض ہی کیا جو ادا ہو گیا، وہ وعدہ ہی کیا جو وفا ہو گیا۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، نا میرے بھائیوں انج دیاں گلاں نہیں کری دیاں، بلکہ مومنہ دی یہ صفت ہے کہ وہ ایماندار ہویا کر دینے، مومنہ دی یہ صفت ہے کہ وعدیاں دے پاسبان ہویا کر دینے، وعدہ کر دے تے پورا کر دے، جنہوں دے کولو امانت رکھی جاندی ہے او دے اندر خیانت نہیں کردا۔ ایک کوالٹیاں صفتاں سانو اپنان دی ضرورت ہے۔ نبی پاک علیہ السلام دی حدیث نمبر 2 میرے پیغمبر فرمان دینے او بندہ مومن نہیں، او بندہ مومن نہیں، او بندہ مومن نہیں۔ صحابہ دے اساں کان کھڑے کر لے او کیڑا مومن نہیں، ایڈی اہم گل۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ مومن نہیں جیڑا بندہ خود تے ٹھڈ بھر کے کھا کے سو گیا وجارہ جائع علی جنبہ، اور او دا پڑوسی او دی بغل اندر بھکھا پیاسا ہی بلکدا رہیا۔ خیال کرو اپنے اپنے معاشرے دا، خیال کرو اپنے اپنے عزیز و اقارب دا، خیال کرو اپنے اپنے محلے داراں دا، ورنہ ایماندار نہیں تسی او بندہ مومن نہیں ہو سکدا جنہوں صرف اپنے ٹھڈ دی غرض ہے۔ تو لہذا خود غرض نہ بنیے،
میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، ہم درد بننا چاہیے، خود غرض نہیں بننا چاہیے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اگلی حدیث بیان کر لگا ماں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے پیغمبر فرماندے نے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ اللہ تے ایمان لے کے آوندا ہے، جیڑا بندہ روز جزا نو مندا ہے، اونوں چاہیدا ہے اپنے مہمان دی عزت کریا کرے، اپنے مہمان دی تکریم کریا کرے۔ فیصلہ بادیا اج کل تے انداز ہی بدل گیا اس معاشرے دا، جڑے معاشرے چ تو میں رہنے ہاں، ادا تے وتیرا ہی وکھرا ہے۔ اگر کوئی پراؤنا خالی ہاتھ آ جائے تے جان لگیا پھر بات نہ گلاں کر دین، آندے لے خالی تریا ہے، کی سی جے 2 کلو سیب ہی لے ہوندا سی۔ ہائے ہائے او واہ بھکھیا 2 کلو سیباں تے چر گئے ہیں، ادھر ویکھ تیرے واسطے بشارت کتنی وڈی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ نو ماندا ہے، آخرت دے دن نو ماندا ہے، اونوں چاہیے اپنے مہمان دی عزت کرے، اودیاں چغلیاں نہ کرے، اودیاں غیبتاں نہ کرے، اپنے مہمان دی تکریم کرے، او دی ضیافت کرے، او دی عزت کرے، اپنی استطاعت دے مطابق او دے کھانے دانے دا انتظام کرے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، آؤ میں ایک مثال پیش کر دیا تے میں مثال مدینے دی سرزمین تو پیش کرنی چاہنا ماں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پرونا آ گیا ہے، مسجد نبوی ہے، اللہ سارے انو زیارت نصیب فرما۔ پھر بولو، جڑے جانا چاہندے ہو بولو۔ اللہ سونے جن بیٹھے نے سارے انو مسجد نبوی تے حرمین شریفین دیاں زیارت نصیب فرما۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، گل آئیے تے میں ذوق تازہ کر دینا چاہنا وا۔ اے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ پھر بولو، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، اور کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بول جاؤ گے، نظر جم جائے گی اس پر ہٹانا بول جاؤ گے، تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ، تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا، نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے، اور نہ اتراؤ حسن پر زیادہ اے چاند اور ستاروں، رخ انور جو دیکھو گے جگمگانا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بول جاؤ گے۔ ادھر بڑا پیارا جملہ بولنے لگا، اور مدینے کی سکی روٹی میں لذت ہے، شہنشاہوں کے گھر کا بدانا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم چند باتاں کر لگا، اختتام وال گل جا رہی جے۔ فیصلہ بادیو گل بڑی پیار والی جے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مسجد نبوی اندر پرونا آ گیا ہے، مہمان آ گیا مسجد نبوی دے اندر، تے انداز بڑا اکھڑ گیا ہے۔ پینڈو بندیاں دا انداز ویسے ہی اکھڑا ہویا کرتا، شہراں چ تے پینڈواں دے لہجیاں چ بھی فرق ہوندا نا، یہ نہیں کہ وہ کوئی بدتمیزی ہوندی ہے، نہیں،
وہ کوئی پینڈو ماحول اس طرح کا ہوتا ہے, کوئی شہری ماحول ذرا کوئی ممی ڈیڈی ہوتا ہے, فرق تو ہوتا نا یہاں چیزاں. تو وہ آ گیا, انہیں آخیا میں روٹی کھانی ہے. تو جے کوئی ساڈے ورگا بندہ ہوتا نا تو سانوں کہنا ہی اتنے حصہ پایا کیڑی روٹی, ہائے ہائے. پر میں سارا جگ اپنے نبی دی اخلاق تے محبت تو قربان کر دیا. تے بولو حق ادا ہو سکتا نہیں ہو سکتا. نبی پاک نے فرمایا بہ جو کھوانے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ادو 9 یا 11 گھر سن. آپ نے پیغام رسانوں بھیجیا چوری پتہ کر کچھ ہے لب جے. انہیں سارے گھراں جو چکر ماریا, انہیں آخیا حضور ازواج مطہرات آندیاں سوائے پانی تو شے ہی کوئی نہیں. وہ کسے پوچھیا گزارا کیویں ہوندا سی, تے ماں جی فرماندیاں کھجوراں کھا لئیدیاں سن, پانی پی لئیدا سی, رب دا شکر ادا کر لئیدا سی. اسی ایک نعمت کھائیے نا, ایک نعمت, ایک سبزی کھائیے تے بھائی جان پورا پورا مہینہ اس سبزی دی واری نہیں آتی. ایک لباس پا لئیے تے 2 مہینے اس لباس دی دوجی واری نہیں آتی. تے زبان نے شکری تو بعد نہیں آتی. حضرت شیخ سعدی رحمہ اللہ کسے پوچھا حضرت سناؤ کیسی گزر رہی, کہنے لگے اللہ دیاں نعمتاں کھا کھا کے دند کس گئے پر زبان نے شکری تو بعد نہیں آتی. ہائے ہائے اللہ دیاں انیاں نعمتاں. او ماں شابی آل محمد, آل محمد نے تے کدے ٹھڈ بھر کے کھادا ہی نہیں, پر ازواج مطہرات دی زبان تے شکری کوئی نہیں, گلا کوئی نہیں تے شکوا کوئی نہیں. اپنی زندگی اندروں حرف شکایت کر دیو, اللہ تانوں بڑا نوازے گا. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے بہ جاؤ. میرے پیغمبر فرماندے نے کون ہے اج جیڑا میرے اس مہمان دی مہمان نوازی کرے. حضرت جناب سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا میں اس مہمان دی مہمان نوازی کراں گا. باہوں پھڑیا عشاء دی عشاء تو بعد دا ٹائم ہے, لے کے گھر ٹر گئے, دروازہ کھٹکھٹایا, کرما والی نے دروازہ کھولیا, کہن لگے اج میں کلا نہیں آیا, میرے نال اللہ دے پاک نبی دا مہمان نہیں آیا ہے. تے میں اگوں جناب جواب ملیا کھانا تے ایک ہی بندے دا ہے تے وہ تے بچیاں واسطے رکھیا ہے. فرمایا جے تم ہی بھوکھی سویں گی ماں بھی بھوکھا سوواں گا, بچے بھی بھوکھے سون گے, نبی پاک دا پرونا ٹھڈ بھر کے کھا کے سوئے گا. اینی مہمان نوازی. تے اس بی بی نے بھی کوئی گلا نہیں کیتا, کوئی شکوا نہیں کیتا. وہ کہڑی اج دے معاشرے دی پیداوار سی. وہ پہلے بابیاں دیاں جتیاں کس جاندیاں سن چنگے رشتے لبدیاں. کیوں؟ کیونکہ انہوں پتہ ہوندا سی گھٹ کانے والی بڈھی لیاواں گے تے جر کے کھائے گی. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, گل میں مکان لگا واں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اسے کر کے فرمایا سی الدنیا کلھا متاع و خیر متاع الدنیا المرأۃ الصالحہ. میرے پیغمبر فرماندے نے دنیا ساری دی ساری فائدہ ہے, پر ادا بہترین فائدہ نیک صالح عورت ہے. جے چنگی بی بی لب جائے بندے دی دنیا بھی چنگی, بندے دی آخرت بھی چنگی. جے او خو جی بی بی لب جائے دنیا بھی برباد تے بندے دی آخرت بھی برباد. تے اکرما والی بی بی آکھن لگی ٹینشن نہ لو کوئی گل نہیں, اج اللہ دے پاک پیغمبر اسلام دا پرونا ٹھڈ پر کے کھا کے سوئے گا. تے انج کرنے آپاں ایک ہلا کر لینے ہاں, کیونکہ انہاں لوگاں دی بھی عادت سی جب تک مہمان دے لال میں زبان نہیں سی بیٹھیا کردا تب تک وہ کھانا نہیں سن کھایا کردے. انہیں آکھیا تسی مہمان دے نال بہ جایا جے تے لال ٹین جلا لیا جے, کھانا ہی کوئی بندے دا ہے, میں چگیر چ روٹیاں رکھ دیاں گی, سالن رکھ دیاں گی, تے آنے بانے آواں گی, لال ٹین بجا دیاں گی. تسی خالی ہاتھی چنگیر وال لے کے جایا جے, خالی ہاتھ اپنے منہ وال لے کے آیا جے, مہمان سمجھے گا میرے نال رل کے کھا رہا ہے. اللہ دے پاک نبی دا پرونا رج کے کھا کے سو جائے گا. رب تے رب دا رسول ساڈے تے راضی ہو جائے گا. اور فیصلہ بادیا اس میاں بیوی نے ہلا کیتا, مہمان پیٹ بھر کے کھا کے سو گیا. حضرت ابو طلحہ انصاری فجر دے ٹائم مسجد وچ داخل ہو رہے نے, نال نبی پاک دا پرونا بھی ہے. نبی پاک نے ابو طلحہ انصاری نو دیکھیا, میرے پاک پیغمبر علیہ السلام مسکران لگ پئے. حضرت ابو طلحہ انصاری آندے سونےو مینوں ویکھ کے کیوں مسکرا رہے ہو؟ میرے پیغمبر نے فرمایا, آپ فرماندے ابو طلحہ میں تینوں ویکھ کے کیوں نہ مسکراواں, او یار رات تیرا تے تیری بیوی دا انداز ویکھ کے تے عرشاں تے بیٹھا رب بھی مسکرا رہا سی.
تے اللہ قرآن بنا رہا سی وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اور فیصلہ بادیا مہمان نواز بندے نو بننا چاہیے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے جننے نبی نے سارے مہمان نواز سن، نبی باغ دے صحابہ سارے مہمان نواز سن، سلف صالحین سارے مہمان نواز ہویا کردے سن۔ آج بھی جڑے اللہ دی دھرتی تے اللہ دے چنگے بندے نے او مہمان نواز نے۔ مہمان نو ویکھ کے متھے سلوٹ نہیں پائی دی، متھے تے وٹ نہیں پائی دے، متھے تے تیوریاں نہیں چڑھائی دیاں۔ میرے محترم پیارے بھائیو، انہاں ساریاں حدیثاں میں تواڈے سامنے پڑھ چلا ہاں۔ میرے پیاریو، نبی پاک علیہ السلام دی سیرت نو سینے لاؤ، نبی دیاں حدیثاں نو سینے لاؤ، زندگی وچ بھی نکھار آئے گا، قبر بھی اچھی ہو جائے گی تے آخرت بھی اچھی ہو جائے گی۔ پھر میں پیار نہ کہہ دیاں، اوے مکے وچ ایک سوہنا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ آخری گل جے محبت دا ثبوت دیا جے نبی پاک دے لڑ لگ جاؤ، اسی تانوں سونے دی حدیث وال بلانے ہیں، ادھر ادھر تے نہیں بلاندے۔ او مکے وچ ایک سوہنا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ او دے رتبے بڑے نرالے، او دے رتبے بڑے نرالے، او نہیں ویندا گورے کالے، او رنگا دی تکڑی اندر، او رنگا دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ اور نشر حسینہ وضحا مکھڑا، نشر حسینہ وضحا مکھڑا، واللیل زلفاں ورفعنا سحرا، جد بھی بولے سونا ماہی، جد بھی بولے سونا ماہی، ہیرے موتی رولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ مکے وچ ایک سوہنا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ بیماراں واسطے، پریشانوں واسطے، سب واسطے دعا فرما۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، اللہم لک الحمد من السماوات ومن الارض ومن ما شئت من شیء بعد علی الثناء والمجد، احق ما کان العبد وکلنا لک عبد، اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منك الجد، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم اذہب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما،
اللہم اشفی مرضانا ومرض المسلمین یا شافی الامراض اشفی مرضنا ومرض المسلمین یا قاضی الحاجہ اقضی حاجاتنا وحاجات المسلمین۔ اے میرے اللہ بیمارانو شفا عطا فرما۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے، چھوٹے نے بڑے نے، گھراں چلے ہسپتالاں چلے، اللہ تمام بیمارانو مکمل صحت و تندرستی عطا فرما۔ اللہ جنہ واسطے دعا دا کیا گیا ہے، اللہ اپنی رحمت نہ مکمل صحت و عافیت عطا فرما۔ اللہ اس دعا اندر جننے شریک نے، جے کوئی بیمار بیٹھا ہے، اللہ اپنی رحمت نہ صحت والی، ایمان والی، نیکیاں والی زندگی نصیب فرما۔ اے میرے اللہ اس پورے پنڈ اندر جے کوئی بیمار بیٹھا ہے، اللہ اپنی رحمت نہ مکمل شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ ساڑھے جتنے پیارے اس دنیا فانی تو چلے گئے، اللہ کئیاں دے والدین، بہن بھائی، عزیز و اقارب، رشتہ دار، اللہ ساڑھے کئی سارے اساتذہ کرام جو تیرے پاس پہنچ چکے نے، اللہ تمام دیاں قبراں جنت دے باغاں چو باغ بنا۔ اے میرے اللہ تمام دیاں بشری خطاواں معاف فرما۔ اللہ جنت الفردوس چ اعلیٰ جگہ اعلیٰ مقام نصیب فرما۔ اے میرے اللہ یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ یا اللہ جماعت اہل حدیث تیرے دین دا کام کر رہی ہے، اللہ سونیا انہاں نو مزید پروان چڑھا۔ اللہ جتنے بھی لوگ دین دا کام کر دینے، اللہ تمام دی دنیا آخرت بہتر فرما۔ یا میرے اللہ اس مسجد نمازی قاری صاحب، احباب جماعت، یا اللہ جماعت اہل حدیث دے امیر صاحب، یا اللہ دیگر عزیز و کارب رفقا، یا میرے اللہ جو بھی انہاں دیاں پریشانیاں نے، اللہ اپنی رحمت نہ پریشانیاں دور فرما۔ اللہ ساڑھے سارے دے دکھ درد تکلیفاں ٹینشناں مشکلات اپنی رحمت نہ دور فرما۔ اللہ جی میں ایتھے کٹھیاں، اللہ اپنی جنت چویں میں کٹھیاں فرما۔ اے میرے اللہ تمام دیاں قدم قدم تے حفاظتاں فرما۔ اے میرے اللہ دین واسطے اے لوگ در بدر یا اللہ کم کر دینے پئے، اے میرے اللہ پنڈاں اندر جا کے دیاتاں اندر شہراں اندر یا اللہ تیرے دین دا بول بالا پہ کر دینے۔ اے میرے اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرما۔ اے میرے اللہ زندہ رکھی اسلام تے، موت آئے ایمان تے، مرد وقت کلمہ نصیب فرما۔ اے میرے اللہ ساڑھے ساریاں دی دنیا آخرت بہتر فرما۔ اللہ دنیا تے بھی عزتاں تے آخرت اندر بھی عزتاں تے کامیابیاں عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ نوجوان انشاءاللہ انہاں دے مگر کھڑے جتھے بھی یہ دین دے کام واسطے سانو آواز دیں گے، اسی انشاءاللہ اپنی جانو مال دے نال انشاءاللہ انہاں دے ہر ایک حکم نوں لگتے انشاءاللہ ربائی رکھاں گے، اور جتھے بھی سانو یہ بلان گے انشاءاللہ اللہ دے حکم دے نال اسی انہاں دے شانہ بشانہ اور انشاءاللہ انہاں دے قدم با قدم ملا کے انشاءاللہ انہاں نال چلن واسطے تیار ہاں۔ جتھے بھی سانو انشاءاللہ شیخ عبدالرزاق آفت صاحب جماعت حدیث دے امیر اور اسی طرح خالد صاحب اور اسی طرح دیگر احباب جتنے بھی نے، جتنے بھی ناظرین نشر و اشاعت نے اور جتنے بھی دیگر دوست احباب نے، انشاءاللہ پوری کبینہ اور تمام قائدین جتنے بھی انشاءاللہ سانو بلان گے انشاءاللہ اسی انہاں دے شانہ بشانہ کھڑے ہاں، اور اپنی تمام تر سرگرمیاں مالی طور پہ انشاءاللہ جانی طور پہ انشاءاللہ انہاں دے نال کھڑے۔ اللہ پاک انہاں تمام قائدین کی حفاظت فرمائے، اللہ پاک انہاں کو مزید دین عطا کام انشاءاللہ۔ اور انشاءاللہ
ہاں جی انشاءاللہ میرے ذمہ انہوں نے کوئی ذمہ داری بھی لگائی ہے انشاءاللہ میں انشاءاللہ انہوں کے نال ہاں اور میں الحمدللہ دل و جان تو جماعت حدیث کے نال ہاں جتھے بھی جو بھی یہ میرے انشاءاللہ کام سونپن گے انشاءاللہ میں بخوبی اور کرم واسطے تیار ہوں انشاءاللہ جو بھی انہوں نے میرے ذمہ داری لگائی ہے میں انشاءاللہ جماعت حدیث کے نال ہوں انشاءاللہ ماشاءاللہ جماعت حدیث فیصلہ آباد کے اندر ایک خوبصورت اضافہ ہوا ہے اور اللہ رب العزت نے ایک عظیم و شان خطیب جڑا ہے خدا ساری جماعت کے اندر اللہ نے اضافہ کیا ہے حضرت مولانا قاری عدنان شجر صاحب میں دعا کرنا اللہ اس نوجوان نے علم و عمل کے اندر خطابت کے اندر اضافہ فرمائے اللہ تعالیٰ دین کا کام کرنے کی توفیق نصیب فرمائے اور انشاءاللہ العزیز 17 جون روز بدھ انشاءاللہ العزیز دن 12 بجے الفتح کیمپلیکس ڈی گراؤنڈ سلیمی چوک کے اندر جماعت حدیث فیصلہ آباد کے زیر اہتمام استحکام پاکستان سیمینار منعقد ہو رہا ہے جس کے اندر انشاءاللہ العزیز جماعت حدیث پاکستان کی مرکزی قیادت صوبائی قیادت اور ضلعی قیادت اور تحصیلوں کی قیادت انشاءاللہ العزیز شرکت فرمائے گی اور اسی طریقے کے نال پاک یوتھ لنک پاکستان کی قیادت صوبائی اور ضلعی قیادت انشاءاللہ العزیز اس پروگرام کے اندر شرکت کرے گی فضیلت الشیخ شیخ الحدیث حضرت مولانا حافظ عبدالغفار روپڑی امیر جماعت حدیث پاکستان تشریف لے آن گے حضرت مولانا حافظ عبدالوہاب روپڑی صاحب حافظ اللہ تشریف لے آن گے حضرت مولانا حافظ عبدالوہی شاہ روپڑی صاحب امیر پنجاب انشاءاللہ تشریف لے آن گے حضرت مولانا محمد سلیمان شاکر صاحب ناظمی اعلیٰ جماعت حدیث پنجاب تشریف لے آن گے اسی طریقے کے نال پاک یوتھ لنک پاکستان کے صدر حافظ محمد اسماعیل روپڑی حافظ محمد احمد روپڑی انشاءاللہ العزیز تشریف لے آن گے اور پاکستان کی ترقی خوشحالی کے عنوان کے اوپر کہ پاکستان کس طرح ترقی کر سکتا ہے اور پاکستان کے اندر کس طرح ترقی آ سکتی ہے وہ کہڑے عوامل نے کہ جڑے عوامل کو اگر اسی اختیار کریے تو پاکستان ترقی کے رستے پہ گامزن ہو سکتا ہے پاکستان مسائل کی دعوت کے اندر کس طرح نکل سکتا ہے انشاءاللہ العزیز سارے بزرگ جڑے نے وہ بھرپور طریقے کے نال اس عنوان کے اتنے وضاحت فرمان گے اور انشاءاللہ العزیز خطابات ہوں گے نوجوان تشریف لے آن گے اور احباب تشریف لے آن گے علماء کرام فیصلہ آباد میں تشریف لے آن گے اس واسطے اس پروگرام کو کامیاب کرنے واسطے جنہیں بھی نوجوان نے میں انہوں نے گزارش کروں گا کہ 17 تاریخ کو 12 بجے پہنچن اور